بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ ویورز، واقعہ اس طرح ہے کہ حضرت عباس رضی اللہ عنہ دا گھر مسجد نبوی دے بالکل نال اٹیچ ہے اور اس مکان دا جیہڑا پرنالا ہے، اوہ مسجد نبوی دی طرف بنیا ہویا ہے۔ جدوں بارش ہوندی ہے تے پرنالے چوں پانی ڈگدا ہے، تھلے چھینٹے اڈ کے مسجد چ آن والے نمازیاں تے پیندے سن، انہاں نوں زحمت ہوندی سی۔ دور حضرت عمر فاروق رضی اللہ عنہ دا چل رہیا ہے۔ اوہ دیکھدے نیں کہ اس طرح نمازیاں اتے چھینٹے پیندے نیں، اوہ پرنالا اکھاڑ کے پراں رکھ دیندے نیں۔ سیدنا عباس رضی اللہ عنہ آندے نیں، دیکھدے نیں کہ انہاں دے مکان دا پرنالا تے اتریا ہویا ہے۔ پچھدے نیں کہ ایہہ کیہنے اتاریا ہے؟ جواب دسدے نیں اگلے دسن والے کہ ایہہ تے امیر المومنین نے دیکھیا کہ بارش ہوئی سی تے فیر نمازیاں دے اتے چھٹاں پین ڈیاں تے انہاں نے اتار دتا۔ سیدنا عباس رضی اللہ عنہ نبی صلی اللہ علیہ وسلم دے چچا نیں، انہاں نوں ایہہ گل پسند نہیں آندی۔ اوہ قاضی دے کول جا کے مقدمہ کردے نیں۔ چیف جسٹس ابی بن کعب رضی اللہ عنہ نیں، امیر المومنین ابی بن کعب رضی اللہ عنہ دی عدالت چ پیشی ہو جاندی ہے۔ چیف جسٹس ابی بن کعب رضی اللہ عنہ نیں، امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ عنہ ابی بن کعب رضی اللہ عنہ دی عدالت چ پیش ہوندے نیں تے دیکھدے نیں کہ جج صاحب تے لوکاں دے مقدمات بھگتا رہے نیں۔ سیدنا عمر رضی اللہ عنہ عدالت دے باہر انتظار کر رہے نیں۔ کافی وقت توں بعد انہاں دی واری آندی ہے تے حضرت عمر رضی اللہ عنہ عدالت دے روبرو پیش ہوندے نیں، بات کرن لگدے نیں تے چیف جسٹس صاحب آکھدے آ کہ مدعا بیان کرنا مدعی دا حق ہوندا ہے۔ تہاڈے تے مقدمہ ہے، مدعی تسی نیں، تسی مدعا علیہ ہو، تہاڈی واری آئے گی بعد چوں۔ مدعا بیان کرے گا مدعی۔ ایہہ بھائی ہونی سن چیف جسٹس عمر فاروق دے دور دے، کہہ سکدے سن۔ خیر ویورز، سیدنا عباس رضی اللہ عنہ اپنا مدعا بیان کردے نیں، دعویٰ کردے نیں کہ میرے مکان دا پرنالا شروع توں ہی مسجد نبوی دی طرف ہے۔ زمانے نبوی توں بعد ابو بکر صدیق رضی اللہ عنہ دے دور چ وی اس طرح ہی رہیا، لیکن عمر نے میرے مکان دا پرنالا میری عدم موجودگی چ میری اجازت توں بغیر لاہیا ہے، لہذا مینوں دیو انصاف۔ چیف جسٹس ابی بن کعب رضی اللہ عنہ آکھدے نیں کہ تسی تے فکر نہ کرو، تہانوں انصاف ہی ملے گا۔ پچھدے نیں امیر المومنین نوں کہ عمر، دسو ہاں، ایہہ عباس رضی اللہ عنہ دے پرنالا کیوں اتاریا تساں؟ ویورز، 22 لکھ مربع میل دا حاکم کٹہرے چ کھڑا ہو کے آہندا ہے کہ عباس دے مکان دا پرنالا مسجد نبوی دی طرف ہے۔ بارش ہوندی، اوہی گل جیہڑی پرنالے توں میں اگے دسی کہ پرنالے چوں پانی بہندا ہے، چھینٹے پیندے نیں، نمازیاں تے زحمت ہوندی ہے، پریشان ہوندے نیں، میں اس واسطے اتار دتا۔ ایسے دوران چیف جسٹس صاحب ابی بن کعب رضی اللہ عنہ ویکھدے نیں کہ سیدنا عباس کچھ کہنا چاہ رہے نیں اور اپنی واری دا انتظار کر رہے نیں، تے اوہ آکھدے نیں کہ تسی دسو، تسی کچھ کہنا چاہ رہے ہو لگدا ہے۔ حضرت عباس رضی اللہ عنہ فرماندے نیں کہ جج صاحب، ایہہ جس جگہ میرا مکان ہے، ایتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خود چھڑی نال نشان لا کے دتا کہ چاچا، توں ایتھے مکان بنا لے۔ میں مکان بنایا، فیر جدوں پرنالا لاہن دا وقت آیا تے میرے سوہنے نبی نے فرمایا کہ چاچا، میرے موڈھیاں تے کھلو تے اک کھڑے ہو کے ایتھے پرنالا لاہ دے، جتھے پرنالا لگا سی۔ میں انکار کیتا کہ میں نبی صلی اللہ علیہ وسلم تہاڈے موڈھیاں تے کھلون دا چنگا نہیں لگدا، مگر بھتیجا اصرار کر رہیا سی کہ نہیں، میرے موڈھے تے کھلو کے لاہنا ہے۔ تے فیر میں انہاں دے اصرار تے انہاں دے موڈھیاں تے کھڑے ہو کے ایتھے پرنالا لاہیا سی۔ ایہہ پرنالا نبی صلی اللہ علیہ وسلم نے خود لگوایا سی۔ کی عزیز ہونا ہے اوہ فیر پرنالا۔ ابی بن کعب جج صاحب آکھدے نیں کہ تہاڈے کول ایہہ جیہڑی تسی گل کیتی، ایہدا کوئی گواہ ہے؟ سیدنا عباس رضی اللہ عنہ فرماندے نیں کہ میں ہنے ہی آیا۔ باہر جاندے نیں، کچھ انصار نوں لے کے آندے نیں، اوہ آن کے گواہی دیندے نیں کہ ایہہ واقعہ سچ ہے، حضرت عباس رضی اللہ عنہ سچ کہہ رہے نیں۔ ویورز، ایہہ سنن دی دیر سی کہ عمر فاروق امیر المومنین خلیفہ دے تے ہوش اڈ گئے۔ روئی جان تے آنسواں دی جھڑیاں لگ گئیاں۔ اپنا سوہنا نبی وی یاد آ گیا تے انہاں دے نبوت دا زمانہ وی نظراں اگے آ گیا۔ سب دے سامنے ایہہ 22 لکھ مربع میل دا حاکم سر سٹ کے کھلو جاندا ہے۔ اور ایہہ اوہ بھائی جس دا ناں سن کے قیصر و کسریٰ دے ایوان لرز جاندے سن۔ سیدنا عباس نوں آکھدے نیں کہ مینوں نہیں سی پتہ کہ ایہہ پرنالا میرے سوہنے نبی نے خود لگوایا اے۔ تسی میرے نال چلو۔ جیویں میرے نبی نے ایہہ پرنالا لوایا سی، اونج تسی لاؤ، اونج ای تسی لاؤ۔ فیر ویورز، اوہ وی سین ویکھن والا سی۔ وقت دا حاکم، مسلماناں دا امیر المومنین، خلیفہ دوم، اوسے مکان دے دیوار نال دوواں ہتھاں نوں ٹکا کے کھڑے ہو جاندے نیں تے بالکل اوسے طرح جیویں نبی صلی اللہ علیہ وسلم کھڑے ہوئے سن تے حضرت عباس نے موڈھیاں تے کھلو کے پرنالا لایا سی، سیدنا عباس رضی اللہ عنہ امیر المومنین دے موڈھیاں تے کھلوندے نیں تے اوہ پرنالا فیر اوسے جگہ لا چھڈدے نیں۔ ایہہ پرنالا لان توں بعد ہن اگلی گل اوہ وی سنن والی اے۔ حضرت عباس رضی اللہ عنہ عمر فاروق رضی اللہ عنہ دے موڈھیاں توں تھلے اتردے نیں تے آکھدے نیں، جج صاحب، ایہہ مکان میں مسجد نوں وقف کیتا۔ سبحان اللہ۔ ویورز، ایہہ واقعہ مسند امام احمد بن حنبل 210/1، الحدیث رقم 1790۔ جزاکم اللہ خیر۔ اگر تہانوں ایہہ سٹوری چنگی لگی ہوئے، ایہہ واقعہ اچھا لگا ہوئے، تے ایہنوں شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔ طاہر ملک کوں اجازت دیو جی۔ اللہ۔